بسم اللہ الرحمن الرحیم۔ یہ تھے شاعر اسلام زکریا عاجز صاحب، اللہ تعالیٰ ان کی حفاظت فرمائے، اللہ ان کو خوش رکھے، اللہ پاک آپ کا آنا مبارک کرے، اللہ پاک آپ کا بیٹھنا مبارک کرے۔ آپ مغرب سے لے کر 1 بج گیا ہے تو آپ یہاں پر تشریف فرمائیں، آپ کی ہمت کو داد دیتے ہیں تو میں گزارش کرتا ہوں ٹیک نہ لگائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع فرمایا، پیارے حبیب نے منع فرمایا ٹیک لگانے سے، تو قریب قریب آئیں ساتھی۔ میں نہ آر دیے نہ پار دیے، گل ساری سرکار دیے، تو میں بات سرکار کی کر کے آپ کو مدینے لے چلوں گا۔ اگر آپ مدینہ نہ گئے تو یو ٹرن ہو کر کراچی اتریں گے، ہم یو ٹرن لے لیں گا تو کراچی اتریں گے، پھر چنگے رہو گے۔ اگر ساتھ نہ دیتا تو کی کہنا ہے؟ سبحان اللہ، کیا کہنا ہے؟ سبحان، او کہہ دے ہو، آکھو سبحان اللہ۔ آپ تیار ہیں ماشاءاللہ؟ چلے مدینہ، الہام کی رمجھم کہیں بخشش کی گھٹا ہے، الہام کی رمجھم کہیں بخشش کی گھٹا ہے، یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے۔ رات کی رات مسافر ہوں تیری گلی میں، شب کا تارہ ہوں نظر آ کے چلا جاؤں گا۔ رات کی رات مسافر ہوں تیری گلی میں، شب کا تارہ ہوں نظر آ کے چلا جاؤں گا، جے نہ بولے آتے دکھ ہوئے گا۔ الہام کی رمجھم کہیں بخشش کی گھٹا ہے، یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے۔ الہام کی رمجھم، سر ہلاؤ سر، زبان نہ ہلانا، تولے دی زبان نہیں ہلانی، ٹان دا سیرہ لانا ہے، زبان ہلاؤ، آخو سبحان اللہ۔ الہام کی رمجھم کہیں بخشش کی گھٹا ہے، یہ دل کا نگر ہے کہ مدینے کی فضا ہے۔ سانسوں میں مہکتی ہیں مناجات کی کلیاں، دل کر دے رات لنگ جائے تے میں ایو پڑھدا رہا۔ سانسوں میں مہکتی ہیں مناجات کی کلیاں۔ مولانا شاعر اسلام بھی ہیں، اللہ پاک نے بڑی صلاحیت سے نوازا ہے، ہر فن مولا۔ شاعر اسلام، شاعر توحید و سنت، خطیب اسلام، آسمان خطابت کا چمکتا ستارہ مولانا بلال معاصم، آپ کی نظر کر رہا ہوں۔ سانسوں میں مہکتی ہیں مناجات کی کلیاں، سانسوں میں مہکتی ہیں مناجات کی کلیاں، کلیوں کے کٹوروں پہ تیرا نام لکھا ہے، کلیوں کے کٹوروں پہ تیرا نام لکھا ہے، کلیوں کے کٹوروں پہ تیرا نام لکھا ہے۔ آیات کے جھرمٹ میں تیرے نام کی مسند، آیات کے جھرمٹ میں تیرے نام کی مسند، آیات کے جھرمٹ میں تیرے نام کی مسند، لفظوں کی انگوٹھی میں نگینہ سجڑا ہے۔ سانسوں میں مہکتی ہے مناجات کی کلیاں، کلیوں کے کٹوروں پہ تیرا نام لکھا ہے۔ سورج کو ابھرنے نہیں دیتا تیرا حبشی، سورج کو ابھرنے نہیں دیتا تیرا حبشی، بے زر کو ابو ذر تیری بخشش نے کیا ہے، بے زر کو ابو ذر تیری بخشش نے کیا ہے، بے زر کو ابو ذر تیری بخشش نے کیا ہے۔ رب نے یہ گلا اس لیے ہی دیا ہے، رب کے حبیب کی تعریف کرنی ہے، سپیکروں بغیر بھی بولنے ہیں، آنکھوں سبحان اللہ۔ بے زر کو ابو ذر تیری بخشش نے کیا ہے، ایک بار تیرا نقش قدم چوم لیا تھا، ہونا ہے گنا چاہ سویکھا کتھے کتھے بول دے ہو۔ ایک بار تیرا نقش قدم چوم لیا تھا، ایک بار تیرا نقش قدم چوم لیا تھا، ایک بار تیرا نقش قدم چوم لیا تھا، اب تک یہ فلک شکر کے سجدے میں جھکا ہے۔ ایک بار تیرا نقش قدم چوم لیا تھا، اب تک یہ فلک شکر کے سجدے میں جھکا ہے۔ قرآن نے قسم کھائی ہے اس شہر اما کی، جس شہر کی گلیوں نے تجھے ورد کیا ہے، جس شہر کی گلیوں نے تجھے ورد کیا ہے۔ قرآن نے قسم کھائی ہے اس شہر اما کی، جس شہر کی گلیوں نے تجھے ورد کیا ہے۔ اب کون حد حسن طلب سوچ سکے گا، یہ کم تو نہیں ہے کہ تو محبوب خدا ہے، یہ کم تو نہیں ہے کہ تو محبوب خدا ہے۔ اب اور کسی سے کیا بیاں ہو تیری مدحت، اب اور کسی سے کیا بیاں ہو تیری مدحت، تیری شان میں اترا یہ پورا قرآن ہے۔
اللہ پاک آپ کو سلامت رکھے، اللہ پاک آپ کے ذوق کو سلامت رکھے. ہون نیڑے نیڑے آ جاؤ لائٹ ٹر گئی ہے، آ جاؤ. انشاءاللہ مولانا صاحب کا تفصیلی مفصل خطاب ہوگا اور کھانے کا میں آپ کی بھرپور توجہ میں، آپ کی بھرپور محبت میں دعوت دے رہا ہوں. خطیب اسلام، آسمان میں خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کی دلوں کی دھڑکن، میری مراد حضرت مولانا قاری بلال معاذ صاحب آف اکاڑا. ایک نعرہ لگاؤ، نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، میرے تو بڑھاؤ، میرے تو عظمت مصطفیٰ، شان مصطفیٰ. اللہ جڑا مغرب دا بیٹھا ہے ہون تک نہیں بولیا، انہوں قسم لگے ہون بھی بولے. تاجدار ختم نبوت، قسمہ توڑو قسمہ توڑو. اللہ سونے جڑا ہون بولے انہوں مدینے دی زیارت کرا. تاجدار ختم نبوت. آپ کی بھرپور توجہ میں تشریف لاتے ہیں محترم جناب قاری بلال معاذ صاحب. ورحمۃ اللہ وبرکاتہ. یہ آواز تیز کرو ذرا تھوڑی جی. اے درمیان والا دروازہ بند کر دیو تے باہر والے اندر آ جاؤ تاکہ شور چلا بھائی روی راڑ چھڑ ذرا پتہ لگے. اچھا مٹھ میرے بھائیو، اگر تے تسی اس تڑپ نال بیٹھے ہو ساری رات دے کہ اسی قرآن سننا ہے، نبی دی شان سنن آئے ہیں، تے میں دعا دینا یا اللہ جڑے باہر والے نے اندر آ جان، جڑے اندر والے نے میرے نیڑے ہو جان. مولا میں مسافر ہاں، پچھلی رات دا ٹائم ہے، تو پہلے اسمان تے آیا ہے. اللہ میں دلوں دعا دینا جنہیں آئے نے اے جا کے سمن تے خواب وچ مصطفیٰ دا دیدار کروا دے. پر یا اللہ کرامی انہاں نوں جڑا میرے نیڑے نیڑے ہو کے بوے. بڑی وڈی دعا ہے، بڑی وڈی دعا ہے. انشاءاللہ مر جو مدینے جا کے. میرا دل کردہ ہے تواڈے اوتے برف والا پانی ڈولا. نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. نہیں توجہ تواڈی کی ہونی، ٹائم یہ کہ تو وہاں لنگ چلے آتے ہونا. میں نہ دل کردہ تواڈا بسترے لواواں ایتھے مسیتے ہی پیر ٹھہرو. تے یاسر صاحب نو میں سویرے انہاں نو ناشتہ کروا کے گلا بریانی دا. چلو جی اللہ تواڈا آنا قبول. یار کو باہر ہے گئے تو انہاں نو اندر چکل ہوا، دروازہ کھول دے ہونی یار، ساؤنڈ بند ہو گیا. باہر والے اندر آ جاؤ جے کوئی دو چار بیٹھے ہو تو جزاک اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ورفعنا لک ذکرک. عرض کی تے کیوں کہیں دے حسن تے مردائیں، محبوب تو سونا کونے. تھوڑی تھوڑی ہمت کرے آجے. کیوں کہیں دے حسن تے مردائیں، محبوب تو سونا کونے. ہن کون جو تیرا دل مولیندن، سائیں تو من مونا کونے. تے جدی ایک کنگلی دے اشارے تے، بن چن کھڑونا کونے. مر اس تے طاہر جس ورگا، دو جگ وچ ہونا کونے. ایک نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے دو چار جملے پھر تھوڑی جی گل کر کے تے زیادہ ٹائم نہیں، بس 20-25 منٹ گل ختم کریے. جزاک اللہ. زیادہ تو امتحان اندر نہیں میں پانا. بڑے تسی جاندار خطاب سن لینے. اللہ سب دے خطابات علماء اکرام دا قبول و منظور فرمائے. تے چلا لو یار، توجہ ساری خراب ہو رہی بھائی. سونے تیری مدحت کیتے بھیجیا رب قرآن. محبت نال سبحان اللہ کا ذرا.
सोने तेरी मिदहत कीते भेजे अरब कुराने सारे अंबिया दे कोलों वध के तेरी शाने तेरे दरदा नौकर बनिया नूरियत दा सुल्ताने कमली वालिया फिर को सुभान अल्लाह कमली वालिया कमली वालिया कमली वालिया कमली वालिया या अल्लाह जड़ा सज्जा ते चाह के सुभान अल्लाह कवे ना मक्के मदीने दी ज़ियारत नसीब फरमा दे। निके निके नहीं सारे वड्डे वड्डे थोड़े जे बोलो जिन्ने को बैठो फिर को सुभान अल्लाह। बड़ी प्यारी ना तवज्जो रहे जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी जिक्र विच जे शिफावाने ज़ियारत कैसी होवेगी जिक्र विच जे शिफावाने ज़ियारत कैसी होवेगी जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी। मेरे नबी नू मनन वाले सज्जा चक के को सुभान अल्लाह। जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी। मैनू अलग मैक दो जरा अलग माइक दो जज़ाकल्ला इनू अगू हटा लो कला मैक दो ताकि मैं इन्हां नाल निबड़ा कला मैक दो जज़ाकल्ला। जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी जेड़ा कुछ भी सी रखता नहीं। बहुत बड़ा जुमला पढ़न लगे तवज्जो रहे ईमान ताज़ा हो जाए अल्लाह की कसम है ना तू ना तो सुनिए तो ना तू दोबारा शायद तू सुने तवज्जो गल बड़ी वड्डी है। ये ना रात दे 1 बज गए ने और जिन्हों ने आज साढ़े तक कुरान ते ईमान पहुँचाया कलमा ते नमाज पहुँचाई उन्हें भी रातां ही कुर्बान कीतियां ने उन्हां घोड़ियां दियां पिट्ठां ते चढ़ के दिन कुर्बान कीते रातां मुसल्लियां ते गुजारियां। जे मैं तू मस्जिद दे विच बैठ के काम करदे फिर साडे ईमान दी ते गल कोई नहीं ना। अल्लाह अल्लाह दा गल बड़ी वड्डी थोड़ा जिहा वैसे करीब कर दियो आइए जरा दिल लगा के सुनना तवज्जो है माशाअल्लाह। जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी जेड़ा कुछ भी सी रखदा नहीं गुलामा विच जी वंडदा सी जेड़ा कुछ भी सी रखदा नहीं गुलामा विच जी वंडदा सी मदीने वाले आका दी मदीने वाले आका दी सखावत कैसी होवेगी मदीने वाले आका दी सखावत कैसी होवेगी जेड़ी महबूब रब नूए जेड़ी महबूब रब नूए ओ सूरत कैसी होवेगी। मेरे आका ऐसा मेरे आका फलकां ते गए अल्लाह दे नाल गल्लां बातां कीतियां
تو مینو دسو میرا نبی اتنے بھی امت نو بھولیا ہے؟ اب بولو یار نہیں، نبی رب کول جا کے آدھی امت نو بھولیا؟ جنہاں نو بھول گیا وہ نہ بولو، جنہاں نو یاد رکھیا بولو بھولیا؟ اچھی بولو نبی بھولیا؟ عرض کیتا جملہ بڑا بڑا توجہ رکھی، جنوں فلگا یسر سر جنوں ایک کبھی تسی میں نو ٹائم دے دینا 12 بجے انشاءاللہ پتہ لگ جانا سی ہن میں تانوں جگاواں کے تقریر کراں، مینوں یہ نہیں سمجھ آ رہی، توجہ رکھ دو میں اچھا کہ کو سبحان اللہ، گل بڑی بڑی اللہ کا جنوں فلگا پڑھنا چاہ رہے ہیں او کربل دے میدان دے اندر میرے نبی دے نواسے نے قرآن سنایا تے بہار پیدا کرتی، سبحان اللہ کہو ذرا سبحان اللہ، یا اللہ جڑا آل رسول نال پیار کردہ سجا چک کے بولو سبحان اللہ، یا اللہ جڑا سبحان اللہ اچھی کوے اسے مہینے مکے مدینے لے جا، یا اللہ جڑا رات دے 1 بجے تو بعد اچھی بولے انہوں اسے ہفتے ہی لے جا، یا اللہ جڑا ہولی بولے انہوں 2099 چ لے جا، اللہ اللہ توجہ خوش رہا کرو، چپ چپ تے بندہ بور لگ دے، خوش ہووے تے ذرا ہور لگ دے، چپ چپ تے بندہ بور لگ دے، خوش ہووے تے ذرا ہور لگ دے، جنت چ وڈا سارا رکھ لگ جاندے، سبحان اللہ تے کڑا زور لگ دے، اچھی بولو اللہ اللہ، گل بڑی بڑی کرنا چاہ رہے جیڑی میں گئے بو رب نوے او صورت کیسی ہووے سنایا اللہ ہے درد قرآن جد کربلا اندر سنایا جد سنایا تلاوت
अपनों में ओ सूरत कैसी होगी जिक्र विच जी शिफा वाली ज़ियारत कैसी होगी। अल्लाह लगा बड़ी प्यारी ईमान वाली तरह दिल लगा के सुन दे जाना। आइए जरा मुसलमाना तवज्जो है कि कोई ना है कि कोई नहीं, ये थोड़ा जिहा ना शीशी कर रहे काम उतार है। आइए जरा मुहब्बत प्यार नाल तवज्जो मेरे वाल रख दे जाना जरा। अच्छा अच्छा तवज्जो जरा मेरे वाल कर दे जाना। लो भी हुन मेरा टाइम सिर्फ होर 15 मिनट 10 मिनट लंघ गए। अल्लाह अल्लाह तवज्जो चाहिए। लोक जान दे वेख के सूरत तेरी ओ चन्न तारे लोक जान दे लोक जान दे वेख के सूरत तेरी ओ चन्न तारे लोक जान दे। ए सारे दा सारा जहान तेरे नाम तो कुर्बान। क्यों रंग जितने प्यार दे हन सारे तेरे उते मुक जान दे लोक जान दे वेख के सूरत तेरी ओ चन्न तारे लोक जान दे। इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे दीवाने आदर मुहब्बत ते प्यार नाले ऐशा गावे रात दा पिछली रात दा टाइम ते तेरे कमले वाले दी अज़मत सुनाना चाहना वा। अल्लाह अल्लाह तेरा दिल लगा के सुन दे आना। ताजदार मदीना सरूर कल्बो सीना नल प्यार करने वाले मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोले जनाबे वाला एक बीबी आई है इंज चादर लेके आई है ते आके कहदी है सोने नबिया मैं चादर तुहानू गिफ्ट करना चाहनी हाँ, मैं तुहानू तोहफा देना चाहनी हाँ। मेरे पैगंबर ने चादर ले ली, ताजदार मदीना ने चादर अपने ऊपर कर ली है। एक मेरे नबी दा गुलाम कोल बैठा है ते जदू मेरे पैगंबर ते चादर वेखी है नबी दा गुलाम तारीफा करन लग पैंदा है। ये कहंदा सोने नबिया ये चादर तुहानू बड़ी सोहनी फब्बन डई है। अल्लाह अल्लाह मेरे आका सलाम ने इन्हें बार बार तारीफा कीतियां ते मेरे पैगंबर ने चादर उतार दी है। इस बंदे को चादर दे दी मेरे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने। ये बंदा जनाबे वाला मेरे नबी दा यार चादर लेके ते जान लगे आए ते नबी दे यार दूसरे कहन लगे भाई नबी पाक को चादर बड़ी प्यारी लग रही तू चादर क्यों ले ली है। अल्लाह अल्लाह मेरी वीर तेरा दिल लगा के सुन दे आना बड़िया प्यारियां गल्लां मैं तेरे नाल करना चाहना वा। अलगर्ज मेरे वीर मेरे नबी दे यारां ने रोकिया ते टोकिया ये कहंदा गल चादर दी नहीं है। मैं नबी दी मुबारक ज़बान दे विचों सुनिया है जिन्नू मेरे मुहम्मद दा बदन टच हो जाए उंदे ते जहन्नम दी अग हराम हो जाती है। अल्लाह अल्लाह रिजा भाई जरा आवाज खोलना जज़ाकल्लाह। मैं इस करके चादर ताएदारे मदीना दे कोलों ले ली है कि जदू कल मैं दुनिया तू जावा ते बच्चियां नू वसीयत कर गया वां इस चादर दे अंदर मैनू कफन दे दिता जाए क्योंकि ये चादर मेरे मुहम्मद दे बदन दे नाल लगी हुई सी। ते मेरे पैगंबर दा यार चला जांदा है। अल्लाह अल्लाह गल दरा सुन दे आना अहले दिल ने तर्जमानी की फरमाया अल्लाह अल्लाह मुहब्बत ते प्यार दी गल है। ओए सुनो कन ला के औरत सी आई बतौर तोहफा सी चादर ले आई ले आके ते चादर सोने नू फड़ाई मेरे आका ज़ेबे तन फरमाई। मुरीद एक बैठा होया सी अगे कहने लगा चादर बड़ी सोनी लगे। मेरे आका उस वेले चादर उतारी मुरीद अपने तीचा नजर गुजारी जरा मुस्कुरा के ते गल्ले सुनाई तेनू चंगी लगदी ते तू ले जावाई तेरा दिल चादर नू तरसे ना यारा असी इदा ही कर लवांगे गुजारा। मुजम्मिल मुदस्सिर बशीरो नज़ीरे असिया मुरीदो दे ओ साडा पीरे ओए पल्ला पीर दा फड़िया
رنگ لا گیا نا اوے پیری مریدی دا سواد آ گیا نا اللہ اللہ ذرا دل لگا کے سن دیا نا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیا دیوانیاں ذرا دل لگا کے گلہ سندہ جائیں تاجدار مدینہ دی سیرت ایک گل کران تے گل مکانا چاہنا وا بندہ جیتے سے آنے کہندے نے پانڈے کٹھے پیون تے کھڑکا آئی جاندے ایویں گل ہے کہ کوئی نہ میرے نبی دے علی نبی پاک علیہ السلام دے دو پیارے یار ایک جناب ابو بکر صدیق تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ ایک نکی جی گل تو میرے نبی دیاں دو یاراں دی آپس دے اندر ناراضگی ہو گئی ہے جن دے اندر تھوڑی جی غلطی جناب ابو بکر رضی اللہ عنہ دی سی تے ہن میرے پیارے ابو بکر عمر دے پیچھے پیچھے جا رہے نے کہ عمر میں نو معاف کر دے میری غلطی ہے میں نو معاف کر دیں حضرت عمر بڑی جلالی طبیعت دے آدمی اللہ اللہ ابو بکر پیچھے پیچھے تھے جناب عمر اگے اگے جا رہے نے گھر دے اندر چلے گئے جا کے کنڈی لگا لیں جناب عمر دروازے چبار نہیں نکل رہے نے جناب ابو بکر نے بار بار دروازے تے دستک دی تھی لیکن عمر نو غصہ پڑائے دروازہ نہیں کھولیا الغرض میرے ابو بکر اتھو ٹر پہ جناب والا اویں چل دے آئے روندے روندے انج اپنی پنڈلی تو کپڑا اٹھایا ہوئے آئے تے میرے نبی مسجد دے اندر تشریف فرمانے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ تے میرے آقا دیاں نظرہ پہ جاندیاں نے تاجدار مدینہ نے کی فرمایا تو میرے یارو او میرا ابو بکر آ رہے ہیں آج لگ دے ابو بکر دنال کسے دی ناراضگی ہو گئی ہے سونیا نبیاں تو آنو کیویں پتائیں فرمایا جدو ابو بکر دکھ دی حالت اندر ہوئے ابو بکر دی پنڈلی تو کپڑا اوپر ہندائے دی وجہ یہ بھی کہ ابو بکر آج کسی نال دکھے آ رہا ہے کسی نال ناراضگی ہو گئی ہے کوئی لڑائی جھگڑا ہو گیا ہے کہ میرے آقا دی مجلس دے اندر آ گئے میرے ویر لڑائیاں ہوں جانا کوئی وڈی گل نہیں اصل گل لیوے کہ لڑائیاں نو ختم کر کے تے صلح صفائی کر لینا آج بڑے بڑے وڈے نمازی تھے جناب ٹبران دے ٹبر جناب اتنے زیادہ لڑائیاں تے جھگڑیاں دے اندر الجھ گئے نے اے وڈا برا نکے نو بلان تے راضی نہیں تے نکاں وڈے دی دہلیز لنگن تے راضی کوئی نہیں ہے انج ساڑھے سران تے دماغاں تے دولت دی خماری چڑھ گئی ہے انج جناب ساڑھے سران دے اوپر ایسا دنیا داری دا بھوت سوار ہو گیا ہے اسی رشتیاں دی پہچان ہی نہیں کر دے میرے پیغمبر علیہ السلام دے اے یار اللہ اللہ جناب ابو بکر نو میرے نبی نے پوچھیا ابو بکر کہندے نے سونیا غلطی میری سی میں عمر کو لوں معافی مانگ رہے سی پر عمر نے میں نو معاف کوئی نہیں کیتا اینا چر ہویا جناب عمر دا دل نرم ہویا آئے بھی روندے روندے میرے نبی دی مجلس دے اندر آ گئے تے میرے پیغمبر جو منبر تے چڑھ گئے تے میرے آقا نے اوپر چڑھ کے اعلان فرمایا سن لو مکے والیوں آج میرے ابو بکر نو تسی ستایا ہے او ویلا یاد کرو جدو تسی سارے میری جان دے دشمن بن گئے سو جدو تسی سارے میں نو مجنو تے پاگل تے معاذ اللہ دیوانہ کہندے سو ابو بکر ادو بھی میرے نال سی جدو تسی سارے میں نو جھوٹا کہندے سو ابو بکر نے اپنی بیٹی عائشہ میرے نکاح دے اندر دے دیتی ہے جدو تسی سارے آنے میرے کلو مال دور کر لیا ابو بکر نے میں نو مال دے چھڑے آئے او یاد کرو ویلا جدو میرے گل دے اندر مکے دیا کافرانے انجے پٹکا پا کے تے پھانسی دیوان دی کوشش کی ہے میں نو تے آج بھی او ویلا یاد ہے میرے ابو بکر نو جن نے ستایا انہیں ایویں جویں میں محمد نو دکھ دیتا ہے اللہ اللہ جناب ابو بکر بھی رو رہے نے مجلس دے اندر تے حضرت عمر بھی رو رہے نے اللہ اللہ میرے آقا اتنے غصے دے اندر چیرہ لال ہو گئے اللہ اللہ جناب ابو بکر رضی اللہ نے جے گوڑیاں دے باہر کھڑے ہو کے کہندے نے سونیا نبیاں اللہ دا ناوے معاف کر دے عمر نو میں بھی معاف کر چھڑے آئے فرمایا ابو بکر گل نہیں گل اصلے میں لڑائیاں ہو جانا کوئی وڈی گل نہیں معاف کر دینا وڈی گل ہے
لڑائیاں ہونا کوئی وڈی بات نہیں، معاف کر دینا بڑی گل ہے، معاف کر دینا چاہیے مسلمانہ۔ میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی، میرے آقا نے فرمایا قیامت دے قریب سارا جلسہ سمجھ اندر نہ آئے، حدیث پلے بن کے لے جائیں۔ میرے آقا نے فرمایا قیامت دے قریب لوکی مسجدہ دے اندر جاون گے، نمازہ بھی پڑھن گے، روزے بھی رکھن گے، تہجدہ بھی پڑھن گے، قرآن دی تلاوت بھی کرن گے، سارے نیکی دے کام کرن گے۔ وَلَيْسَ فِيهِمْ مُؤْمِنٌ، انہاں دے وچوں چج دا مومن بندہ ایک بھی نہیں ہوئے گا۔ استغفر اللہ۔ نمازی وڈے ہون گے پر مومن نہیں ہوئے گا۔ ان دی وجہ ہی آئی ہے پہلی صف دا نمازی گھری دھیاں نال تے بیوی دے نال او زمانے دی گندی کلام بکدا ہے کہ جڑا گندا غلیظ بندہ زمانے دا بھی کناں چ انگلی پا کے لنگ جاندا ہے۔ جی اج دے نمازیاں دا اے حال ہے تے میں بے نمازی چنگا واں، ایویں ہوندا ہے کہ کوئی نہ؟ پہلی صف دا نمازی بیوی تنگ، بیٹیاں تنگ، سارا خاندان ہوندے تو تنگ، یہ ازانہ بھی پڑھ رہے ہیں۔ حاجیاں نمازیاں جی اگر تیرے بیوی تیرے تو تیرا گھر تیرے تو تنگ ہے تے تو چھڑ دے نمازہ، تینو تیری نمازہ کسے پاس نہیں ہولانیاں۔ اگر تو نمازی بننا چاہنا میں پھر اپنے گھر دا ماحول بہتر کر، بھی ٹھیک ہو جا۔ اصل تیرے دل دی گل لے، دل نو ٹھیک کر لیں، اپنے اندر دا مومن مسلمان کر لیں، اپنے دل کو پکا مواحد بنا لیں۔ آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابیوں اتدرون مل مفلس، جان دیو میری امت دا غریب تے کنگال بندہ کیڑا ہے؟ تو تھلے کر دے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابیوں جان دیو میری امت دا غریب، حدیث سنو توجہ نال بھئی، جان دیو میری امت دا غریب تے کنگال بندہ کیڑا ہے؟ میرے نبی دے یار کہندے نے سونیا ساڑھے نیڑے کنگال غریب بندہ او ہندہ ہے جن دے کل پیسے نہ ہون۔ اوہی ہے نا، توجہ رکھنا بھائی جان، ماشاءاللہ بہت پیارا ساؤنڈ سسٹم ہے، جی میں ساؤنڈ بیدار نہ ہوئے بیدار نہیں ہے، ٹھیک ہے؟ اللہ پاک برل توجہ نال حدیث سنو، بس میں تانوں گل سمجھا رہا ہاں۔ ادھر ذرا میرے ول دیکھ دے جانا، میرے صحابیوں میری امت دا غریب بندہ کون ہے؟ آقا جی ساڑھے نیڑے تا غریب ہوئی، اسی انہوں سمجھنے ہیں جن دے کل پیسہ دولت نہیں۔ فرمایا نہیں نہیں، قالوا المفلس فینا من لا درہم ولا متاع، فقال ان المسلم من امتی من یاتی یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت دے اندر ایک بندہ آئے گا، اس حال دے اندر آئے گا، نمازہ روزے زکاتاں نیکیاں دے وڈے وڈے پہاڑ ہونگے، ان دے ویندیاں ویندیاں ہوندیاں نیکیاں اڑ پڑ جان گیاں۔ ایک بندہ کھڑے اللہ انہیں میری عزت تے ڈاکہ پایا ہے، میرے فرشتیوں ان دے حصے دیا نیکیاں دے دیو، انہیں میرا حق ماریا اے نمازی نے۔ اللہ اللہ بڑے بڑے نمازی تیاں بہنہ دیاں زمینہ تے قبضے کر کے بیٹھے ہوئے نے، اللہ اللہ بیٹیاں دروازیاں تے بے کے بڑیاں ہو گئیاں۔ اس نمازی حاجی صاحب نے چند جہیز تے بیٹی نو ایک دوڑا قلعہ زمین دی خاطر بیٹی دا فرض ادا نہیں کیتا۔ میرے ویر میرے آقا نے فرمایا انہیں غریبان دا حق کھویا ہے، ان دے بدلے نیکیاں، کسے دی جان لئی ان دے بدلے نیکیاں، کسے نو گال کھڑی ان دے بدلے نیکیاں، ان دے ویندے ہی ویندے بدلے لین والے اس نمازی حاجی دیاں نیکیاں لے جان گئے۔ میرے آقا فرماندے نے اللہ دی عدالت دے اندر اجے بدلے لین آلے باقی کھڑے نے، دے کل نیکیاں مک جان گیاں، بدلے لین آلے کھڑے نے نیکیاں مک جان گیاں۔ میرے آقا فرمایا انہ دے گناہ چک کے اس نمازی دے سر تے رکھ، سمت توریہ فی النار، اگ دے سنگل پا کے منہ پر نے گھسیٹ کے جہنم دے وچ سٹ دے وہ۔ اوہ نمازی ہو اللہ دا نا ہے تو اڈے کے ہاتھ بن کے میں گزارش کرنا ہوا جے نمازاں پڑھ دے ہوتے ٹھڈو مسلمان بن جاؤ، حج بھی کیتی جان دے ہوتے لہو بھی پیتی جان دے ہو، کھا کھا مال یتیمہ دے پج پج مسیتی جان دے ہو، فرض ادا تے ہندے نہیں نفلہ ہی نیتی جان دے ہو،
फट दिलां दे सिपदे नहीं, टोपियां ही सीती जांदे हो, मन ते छुरी तां फिरदी नहीं, बकरे कीती जांदे हो, मैनू भी दसो लाला जी की कीती जांदे हो? मियां साहब बोले तस्बीह फेरी ते दिल ना फिरे, ओए तस्बीह फेरी मियां दिल ना फिरे, ते की लेना है तस्बीह ओ फड़ के, ओए सिर ते टोपी ते नीयत खोटी, ओए की लेना है टोपी धर के, ओए चिल्ले कट्टे रब ना मिलया, की लेना है चिल्लिया बढ़ के जाग बिना दुध जम देना ही, भावें लाल होवे कड़ कड़ के। इमाम कायनात जनाब मुहम्मद, उची बोलो सल्लल्लाहु, आखिरी हदीस सुनो ते गल मोगी, तवज्जो रखना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा फरमाने गिरामी, एक दिन जनाब जिबरी, तवज्जो करी यार, अल्लाह दा नाम बड़ी तवज्जो करी, बड़ी कम दी गल है। जनाब जिबरील अमीन कहन लगे, अल्लाह मैं जमीन ते तेरे 3 बंदे वेखे ने भाई उस्मान, जड़े हर वेले अल्लाह तेरी इबादत करते ने, अल्लाह जे इजाजत होवे ते उन्होंने अजमा लईए, खड़का लईए। अखां ही खुलियां ने कि दिमाग भी खुले है? खुले। पहले कोल आए, ये बंदा कोड़ दी मरज अंदर मुबतला है। हाँ बई की हाल ही? कहता कोई हाल नहीं, ना कोई मेरे को बवन नू तैयार है, ना कोई मेरी सुनन नू तैयार है, अकोड़ रेशा पिंडे चू चलन डे है जी। हाँ भी तेरे दिल दी कुखाश? हजरत जिबरील अमीन ने पूछा, ये कहता अल्लाह मैनू सेहत देवे ते मैं रब दा बड़ा ही शुक्र अदा करा। आपने कोड़े दे पिंडे ते हाथ फेरे, अल्लाह ने इनू सोहनी सेहत अता कर छड़ी है। इनू आख्या हाँ भी तेरी कोई खाश? ये कहता मैनू गांव, मैनू उठां दे माल नाल बड़ा प्यार है जी, अल्लाह मैनू एक उठ देवे ते मैं रब दा बड़ा शुक्र अदा करा। मेरे भाईओ गल मैं जड़ी तेनू दसना चाहना, बंदे नू अपनी औकात नहीं भुलनी चाहिए। औकात 4 टके आ जान बंदे नू बंदी समझन लग पैंदा। बड़े बड़े सियाने बंदे, मैं ते इंज कहना उन्ना चिर रहिंदा भरम जदों तक जेब गरम है, उन्ना चिर भरम जदों तक जेब हुंदा पैसा ते लगदी रोज महफल, मक्खन मिश्रियां वांगरा चट जांदे। हुंदा पैसा नहीं ते बनदा यार भी कोई नहीं, रिश्तेदार भी औनो हट जांदे। बिलाल मुआज की मान बेगानियां दे, अपने जम्मे भी पासा वट जांदे। तवज्जो मेरे वाल रख दे जाना। इनू एक उठ दी, गब्बन उठ नहीं दी। अल्लाह ने इन्ना वादा किया, इनके अयड़ां दे अयड़ बन गए। ये जड़ा घोड़ा सी बल्ले बल्ले हो गई। दूसरे कुल गए, इको थोड़ी जी नार्म रखना। ये बंदा सिर तू गंजा, इनू कहा हाँ भी तेरा की हाल है? ये कहता कारी ज़करिया साहब बड़ी लेट टाइम दिता जी, तुसीं आख्या 11 बजे जलसा मुकाना है। अब बंदे जड़े सुते सुते जागते जागते सारे विचार है। रौनक तो लगियां ने, पर इन्हां दा हाल न्यू खान दियां सवारियां वाला होया पिया। जिवें तुहाडी खैर वेल है मुहब्बत है, मैं सारियां सुनावांगा, तुसी तकड़े रहो। ऐ जे 75 वाले नोट लभो तुसी। अल्लाह अल्लाह जरा तवज्जो फरमाओ। अल्लाहु अकबर। मुहब्बत ते प्यार नाल बड़ी खतरनाक गल कर छड़ी कारी साहब ने। आए जरा दिल लगा के मेरी गल सुनने आना। ताजदार मदीना सुरूर कल्बुसीना नल प्यार करने वाले मुहब्बत ते प्यार नाल तवज्जो मेरे वल रखना। ये दूसरे कुल गए, सिर तू गंजा, सिर तो ये सिर तू गंजा,
اینو کہا تیرا کی حال ہے؟ ایک کہندا کوئی حال نہیں، لوکاں نے گنجا کہہ کے میرا گنجی پن چھڑے آئے، جے اللہ مینوں وال دے دے تے میں رب دا بڑا شکر ادا کراں۔ حضرت جبریل امین نے ہاتھ پھیریا، اللہ نے خوبصورت بال عطا کر چھڑے نے۔ ہاں بھئی تیری کوئی خواہش؟ ایک کہندا مینوں گاواں دے مال نال بڑا پیارے، جے اللہ مینوں ایک گائیں دیوے تے میں رب دا بڑا شکر ادا کرا۔ ایک مانگ دے گئے، آپ نے ایک گائیں دیتی، اللہ نے ایڑا دے ایڑ بنائے۔ اے تیسرے بندے کل گئے جڑا اکھاں تو نبینا، اینو کہا ہاں بھئی کی حال ہے؟ یہ کہندا انا میں کوئی میری ڈنگوری پھڑن والا کوئی نہیں، ٹھڈے میں کھاندا پھرنا وہاں، اللہ میں نو اکھاں دا نور دے وے تے میں رب دا بڑا شکر ادا کراں۔ آپ نے دے چہرے تے ہاتھ پھیریا، اللہ نے اکھاں دی بینائی عطا کر چھڈیے۔ پوچھیا تیری کوئی خواہش؟ یہ کہندا مینوں بکریاں دے مال نال بڑا پیارے، آپ نے جناب والا ایک بکری لے آ کے دیتی ہے، اللہ نے اجڑا دے اجڑ کر چھڑے وعدہ کر دیتا۔ وقت دا پرندہ پرواز دے اندر تے جناب بندے اوقاتاں بھول گئے، یہ 4 ٹکے آئے تے جناب کسے نو سمجھے ہی کچھ نہیں، انہاں کل جدو دولتاں دی فراوانی ہوئی۔ حضرت جبریل امین کہندے نہیں اللہ اے جدو دکھاں دے وچ سن ہر ویلے تیریاں عبادتاں کر دے، اج غریب ہو گئے نے اللہ جی اج انہاں نو تو رجا چھڑیا ہے، اللہ جے اجازت ہوئے تے انہاں نو ایک واری پھر ازما لئیے، ایک واری پھر کھڑکا لئیے۔ اللہ مینوں تے لگ دے اے تے اپنا آپ ہی بھول گئے نے۔ حضرت جبریل امین پہلے کول آئے، جڑا کوڑا سی انہوں کہا ادھر نا اے انج ٹیسنا لا کے کھلوتا ہے اپنے جناب اپنے جنگل دے اندر مربے دے اندر اٹھ پیا چراندہ ہے، نکرہ نوکرہ تے حکم چلاندہ ہے۔ انہوں آکھیا کیا آلے؟ پہلے بڑا ٹینشن چو سی جدو سلام بلایا نا السلام علیکم، ادو کہندہ سی جی وعلیکم سلام، انہوں جدو 4 ٹکے آگئے مال آلہ ہو گیا۔ حضرت جبریل امین آکھیا السلام علیکم، وعلیکم السلام، کیا آلے؟ ٹھیک ہے کیویں کو چھڑ گزرن نو چھڑ میں نو دس تینو کم کیے۔ وہ کہندہ میرے حال نو چھڑ تو کم دس، وہ کہندہ جس رب نے انہیں اٹھان دا مالک بنایا ہی ہوندے ناتے کٹھ میں نو ہی دے دے۔ یہ کہندہ ہے اٹھ دے دیں یار، میں ٹر کے پیران تے چھالے پہ گئے، اللہ دناتے کٹھ دے دے۔ کہندہ ہے پاج جا دفع ہو جا، کوئی اٹھ نہیں ہے، تیرے پیوں تا نہیں لے کے دیتے، میں جدی پشتی چودریاں۔ اللہ اے اوقات بھول گیا ہی، فرمائے نو واپس لوٹا۔ آپ نے ہاتھ پھیرے اللہ نے سب کچھ لے کے تینو دوبارہ کوڑا ہی کر چھڑے آئے۔ گنجے کل گئے، انو آکھے بھائی جن کیا آلے؟ کہندہ ٹھیک ہاں، کیویں گزر دی؟ کہندہ صحیح گزر دی یار، گرمی دا موسم ہے، ساڑھا بھی دل کردہ ہے کنگ لسی پینو، نکے نکے یانے نے جس رب نے انیاں گاواں دیتیاں نہیں ہوندے ناتے ایک گاں مینو بھی دے دے، پر دیویں ہو جڑی مل دی۔ کہندہ ہے گاں بوتھا ہی چاہی کھلو تیرے منگن آلے، پوری سجردہ سوال کرتا ہے، چل پجا کوئی گاں شاہ نہیں، میں چودری، میرا پیو چودری، میرا دادا چودری، اسی ساری نسل ہی سرداران دی ہے، چل کوئی گاں شاہ نہیں۔ اللہ اے تا بھکھے ہو رجے آئے، اے تا پوری نسلی چودریاں دی کیویں بن گئی۔ اصل گل لے وے بھکھا رجے تے اوقات نہ بھلے ہو ہی نہیں سکدا، کئی خاندانی ہوندے نے۔ آپ نے ہاتھ پھیریا، اللہ نے ہر شے لے کے دوبارہ انہوں گنجائی کر چھڑیا۔ تیسرے کل گئے جڑا کھاتو نبی نہ سی، انہوں کیا بیلیا کی حالی، جس اللہ نے تینوں ایک انیاں بکریاں دا مالک بنایا ہوں دے نات ایک بکری میں نوی دے دے۔ ایک کہن لگیا اے کملے واسطہ ایڈے وڈی ذات دا پانڈے آئے تے سوال صرف ایک بکری دا کر رہے آئے، جے تو میں نو کمیں میں اپنا مال تے سارا ایئر اس رب دی ناوچ اس رب دی راہ دے اندر قربان کرن واسطے تیار بیٹھا ہاں۔ خدایا تیری ذات عالی نرالی، تو اسمان دنیا دا وارث تے والی، پیغمبر بھی تیرے ادھر دے سوالی، اونا دی بھی تیرے ذمے رکھ والی، تو دوواں جہانہ دا خالق صداویں، اے سارا نظامی تو کلا چلاویں، کسے دا دخل وچ رتی کوئی نہیں، کسے دی پائی والی پتی کوئی نہیں، پتہ نہیں کدوں تو اے دنیا بنائی،
کدو تو مخلوق کھاندی گیائی کروڑا ہی جمے کروڑا ہی موئے خزانے تیرے پر خالی نہ ہوئے صدا برت تیرا صدا چل رہے آئے جو آیا تیرے لنگروں کھا گیا ہے اجے سلسلہ جاری جمن مرندہ سواد آ گیا نا خدائی کرندہ اللہ اللہ میرے ویر میرے بھائیاں دی فرمائش تے آخری پڑھئے تے سلام دعا کریے وہی فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے مصطفیٰ دا مل جائے پیار جس نو دکھ کسی گل دا نہیں رہندا اسے نو جی جی دکھ کسی گل دا نہیں رہندا اسے نو قدم جنت چی انہاں نے ٹکائے ہوئے نے قدم جنت چی انہاں نے ٹکائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے قدم جنت چی جنت چی جنت چی جنت آوے کھوئے نبی دی شان دا محبت پیار دا رنگ اللہ اللہ میرے ویر درہ توجہ تسی سبحان اللہ ہی کیڑ چھڑو نہیں رہا اللہ اللہ قدم جنت چی انہاں نے ٹکائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے نیوے آنا کوئی بھی کرا سکتا کسی بھی میدان نہ کرا سکتا بلال جڑے میرے نبی تے سکھائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے عظمت باپ اور عظمت ماں میرے بھائیو میرے باپ فوت ہوئے میں نظم لکھی جدو پیو ٹر جائے نا تو پتر دے سر تے پگ آ جائے اس وقت پتہ ہے کہ بیٹا کہیں دا وہ پگ دا بڑا پہار ہوں دا ہے اللہ اللہ پہنا جے ویان آلیاں پرا نکیاں دے ویان آلے انی وڈی ذمہ داری تکی عالم ہوں دا ہے اللہ اللہ بیٹے دا درد ہے کہ لے بابا ہن پگ تیری تے سر میرے تے آئی لے بابا ہن پگ تیری تے سر میرے تے آئی اے چیز چکن میں جو گا نہیں سا جڑی رب میرے نے چکائی میں چھوٹا میریاں بہن چھٹیاں میں چھوٹا میریاں بہن چھٹیاں تے چھوٹے میرے بائی اے چیز چاون میں جو گا نہیں سا پر موت بڑی گھر جائی اور ادھی راتی بچھڑیوں ساتھوں ایک ہی کر گئے جھیڑا است بوئے کھلے رکھے تو سپرت نہ کیتا پھیرا سارے لوگ کی گل لگ روئے وہی ابو دے گیا درد جدائیاں اس جاتے جا ڈیرا لایا جتھو پرت نہ سیاں آیا بلال نے یارو رو رو کہتا چار شیر بنا ایک دن پرونے آنو جانا ہی پیم دائیں جڑے چل دنیا تے آئے تے سین جوڑ سنگت دے ویلے تے آخر بٹھا او پیاں پر جنہ باج ایک پل نہ ساریں دے تے او شکلہ یاد نہ رہیاں اور تے باپ مرے اوے سر ننگا
ہووے تے ویر مرن کنڈ خالی اے ماوا باج محمد بخشا ات کون کرے رکھوالی تینی چاندی وہی اشنائی کولو تے فیض کسے نہ پایا کی کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخم آیا تے لے یار حوالے رب دے اتے ملی 4 دن دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے تیری اس بلال ریس اس سجنہ کی اس سونے دی قاری صاحب ریس اس سجنہ کی اس سونے دی تے جو ربوئی بنیا ٹھنے آم اے 12 پتر یعقوب نبی دے پر یوسف اکوئی بنے اللہ کو دعا ہے اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے علماء کرام دی جی بھائی والدہ میری فوت ہو گئی تو اندھے واسطے کریے جی دعا تے ساجد فوت ہو گئے نا اندھے واسطے اللہ اس بھائی دی والدہ دی درجات بلند فرمائے پائی ساجد جی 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 دعا بسم اللہ 2 باتاں میں کرنا چاہنا جلال وجہ کماظم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اذهب الباس رب الناس واشفي انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء مولا کریم اسی جن نے تیرے بندے گناہگار سے آکار پردے اندر ماں بہنا اللہ تیرے بندے تیریاں بندیاں نے ساری رات گزر گئی کچھ حصہ باقی رہ گئے اللہ سنے تیرے قرآن دی آواز سن دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان سن دے اللہ میرے پیارے بھائی قاری محمد زکریا اعظم صاحب اور انہاں دی پوری ٹیم جنہاں نے دن رات محنت کر کے علماء کرام دول ٹائم لے اور خطبان بلایا قرآن سنوایا اللہ انہاں دی محنتاں قبول فرما مولا کریم جنہیں آئے نے اللہ بچے بوڑھے جوان چھوٹے وڈے یعنی سیانے سب دانا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ سونیاں اسی بڑے گناہگار خطاکار سیاکار اللہ سڑے گناہاں والنا ویخ اپنی رحمت والویخ اللہ سڑے سارے دے گناہاں معاف فرما اللہ میرے بھائی زکریا صاحب دے کاوش محنت قبول و منظور فرما مولا کریم حضرت قاری صاحب نے 1 منٹ دے اندر 1 گھنٹے دی تقریر سمیٹی ہے بڑی پیاری گل اللہ سانو نماز فجر دی پابندی کرم دی توفیق عطا فرما اللہ میرے ویر عثمان انہوں صحیح معنی اندر سنت رسول اللہ تے عمل کرن دی توفیق عطا فرما اللہ سونیاں سانو 5 وقت دا نمازی بنا قرآن والا بنا نبی صلی اللہ علیہ وسلم دے طریقہ انور تے صحیح معنی اندر چلن دی توفیق عطا فرما اللہ سونے جنہیں آئے سی سانو سارے انو خواب اندر کملی والے دا دیدار نصیب فرما اللہ آپ دے مبارکتہ وچو حوضے کو سردہ پانی بھی نصیب فرمائی مولا کریم جنت دے اندر سونے دا گوانڈ نصیب فرما اللہ زندہ رکھی ایمان تھے اللہ خاتمہ بالایمان فرما یا اللہ جو مانگ سکے جو نہ مانگ سکے ساڑھے حق چوے ترے اللہ دنیا خردیاں ساریاں بھلائیاں نصیب فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم